اللہ آندے نے پاویں تو گناہاں دا لبڑے ہے، گناہاں دی دلدل چ پھسے ہے، گناہاں دے نال اپنے جسم نو لبیڑ لیا ہی تے جدوں تو میرے در تے آنا ہے تے میں پھر بھی آنا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي ہائے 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 ایک ایک لفظ سونے دے پانی نہ لکھن دے قابل ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيب اے میرے بندے او میرے محبوب جی میرے بندے سوال کر دے نے میرے بارے چ انہاں نو کہہ دے فَإِنِّي قَرِيب میں تھوڑے بالکل قریب ہاں اوے قریب نو چھڈ کے دور والیاں نو نہیں پکاری دا غریب نو چھڈ کے قریب نو چھڈ کے بغداد آوازاں نہیں ماری دیاں قریب نو چھڈ کے سلطان باہو نو آوازاں نہ دیا کر بہاؤدین زکریا نو آوازاں نہ دیا کر اے جڑے قبراں چ پئے نے انہاں کولوں نہ منگیا کر کیوں یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر كل يجري لأجل مسمى ذلكم الله ربكم له الملك والذين تدعون من دونه ما يملكون من قطمير اللہ فرماندے نے اوے انساناں مینوں چھڈ کے جنہاں دے نا دیاں نظروں نیازاں دینا ہے جنہاں دے نا دے بکرے چھترے دینا ہے جنہاں دیاں قبراں نو غسل دینا ہے جنہاں دیاں قبراں دا طواف کرنا ہے جنہاں دیاں قبراں تے قوالیاں کرانا ہے جنہاں دیاں قبراں تے بھنڈارے تقسیم کرنا ہے جنہاں دیاں قبراں تے اچھاڑے پانا ہے تے جنہاں دے گلیاں چ پیسے پانا ہے اللہ فرماندے نے ما یملکون من قطمیر کھجور دی گٹک دے اندر ایک پتلا جیا دھاگا ہوندا ہے تے گٹک دے اوتے ایک پتلا جیا چھلکا ہوندا ہے اللہ دے نے دھاگے تے چھلکے دے وی مالک نہیں او ویکھی جے کھجور دی گٹک تے نہیں شام نو ویکھیا جے شام نو جو روزہ کھولو گٹک دے وچ نا ایک دھاگا تے چھلکا وی اوتے پتلا پتلی جی چلی اللہ دے نے اس چلی تے تاگے دے وارث نہیں ان تدوہم لا یسمعوا دعاءکم آگے گل آئی ان تدوہم لا یسمعوا دعاءکم اور منو چھڑ کے جنہاں نو پکار دے ہو جنہاں کو منگ دے ہو اے تھوڑیاں پکاراں سن دے نہیں اے تھوڑیاں دعاواں سن دے اوچی بولو سن دے ہائے ان تدوہم لا یسمعوا دعاءکم ولو سمعوا مستجابوا لکم ویوم القیامہ اگر یہ سن لین تے قیامت تک جواب دے سکدے ہی نہیں قیامت تک تھانو جواب نہیں دے سکدے یکفرون بشرککم اے جڑا شرک انہاں دی قبراں تے کردے ہو نا پے اللہ دے نے میں سارے بابیاں نو قیامت دے دن کٹھیاں کر لینا میں علی حجویری نو ہی اپنے دربار چ بلا لینا ہے میں بابے پیر عبدالقادر جیلانی نو ہی اپنے سامنے پیش کر لینا ہے تے میں نا بابے بلے شاہ تے بابے فرید نو تے بابے جتنے بابے نے سارے نو کٹھیاں کر لینا ہے جننے لاہور دے نے تے پاک پتن ملتان دے نے سارے ہی رب نے بلا رب نے پوچھنا اور تساں آکھیا سی ساڈیاں قبراں تے اچھاڑے چاڑیا جے ساڈیاں قبراں تے قبراں نو غسل دیا جے ساڈیاں قبراں تے سجدے کریا جے ساڈیاں قبراں تے بھنڈارے تقسیم کریا جے دودھاں دیاں سبیلاں لایا جے بکرے تے چھترے دیا جے ساڈیاں قبراں تے عرس تے میلے کرایا جے ساڈیاں قبراں دے اوتے قوالیاں کرایا جے ساڈیااں قبراں دا طواف کریا جے اے جڑے بابے نے کی کہن گے وَيَكْفُرُونَ بِشِرْكِكُمْ اے سارے بابے تیرے شرک تو انکار کر دیں گے اے قرآنی تے رحمان دی زبان قرآن رحمان دا زبان یوسف مسروری دی اگر ترجمہ غلط ہے میں پوری زندگی اس منبر تے نہیں آواں گا یہ ترجمہ ٹھیک ہے پھر اپنا عقیدہ بھی ٹھیک کر لینا یکفرون بشرککم یہ سارے تیرے شرک تو آج جنہاں نو منگنا ہے کدی دن جانا ہے کدی رات جانا ہے میں کل ہی اجے ایک پیا کلپ وینا سا ایک مولوی صاحب آندے نے بابے راں نے ایتھے پانی دے وچ 12 سال چلا کٹیا تے اے جڑیاں مچھیاں پانی چ پھردیاں نے نہ بابے راں دا گوشت کھادا 12 سال تو تھلے تے گل ہی کوئی نہیں کردے
بول دے 12 سال تو تھلے ڈبی جنج بھی 12 سال بعد تری تے 12 سال ہی ایک بابا کچے دھاگے نہ پٹھا خوج لمکیا رہا 12 سال اگلے دن ایک ودیا انہیں کہا بابا تنکے شاہ نے 20 سال کچھ نہیں کھادا 20 سال ایک نے کہا جی پانی بھی نہیں پیتا انہیں کہا پانی بھی 20 سال انہیں پیتا میں کہا مولویو جھوٹ مارو چلو 12 ہی رہن دیو 20 اندر نہ جاؤ اللہ میری توبہ یہ بھی نہ آتا 12 سال بابے نے جی کی ہے جی مچھیاں نے دا گوشت بابا جی ٹانچا بن گئے فلانا ایک بابا آیا وہ گجر سی او دیاں مجھا سن انہیں بابے نو کڈیا باہر تے جا کے انہیں بٹھا دیتا ہے تے بابے نو جیڑی مجھ دا دودھ پیاندا سی مجھ مر جاندی سی جیڑے دودھ پیاندا سی مجھ مر او گجر دیاں ساریاں مجھاں ہی مر گئیاں تے او آن کے آندا بابا جی جیڑی مجھ دا دودھ میں تھانوں پیانا وہ مجھ مر جاندی ہے انہیں کہا سنڈا ہے ہی جاؤ دیتے ہاتھ پھر سنڈا بھی دودھ دے دے اے سنڈا بھی دودھ دین لگ پیا مڑ گیا بڑا پریشان جناب میری جڑی مجھ ہے نا مجھاں نے ساریاں مر گئیاں نے ساریاں مجھاں مر گئیاں نے تے جناب ہن میں کی کراں میں تے بالکل آری ہو گیا دودھ انہیں کہا جاؤ جیڑی پانی ہے نا جتھے میں چلا کیٹا اوتھے جا کے اپنی مجھاں دا نال لیندا جا وہ زندہ ہو کے نا چھپڑی جو باہر آوندیاں جانگیاں اے آخر تے سنڈا رہ گیا تو انہیں بھی کیا ہی مڑ کے پیچھے نہیں ویکھنا تے جدو سنڈے دی واری آئی وہ مڑ کے مرید نے پیچھے ویکھیا سنڈا اوتھے ہی پتھر بن گیا تے اے جڑا پتھر سامنے نظر آندا ہے وہ سنڈا ہی ہے انا للہ و انا الیہ راجعون کوئی انسانیت ہونی چاہیے کوئی جھوٹ دا کوئی پہلی بننا ہوندا ہے سر پیر ہوندا ہے ایڈے ایڈے تگڑے جھوٹ بڑی تسلی دے نال مولوی بولدے نے کلپ موجود ہے اگر کسی نے چاہیے تو تھانوں مل جائے گا میرے بھائیو توجہ میرے وال قرآن کہندا پیا یہ سارے بابے یکفرون بشرککم یہ تیرے شرک تو انکار کر دیں گے یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید اے دنیا دے لوگو تسی سارے فقیر ہو تسی سارے پاویں کوئی پیر عبدالقادر جیلانی ہے وہ بھی فقیر ہے الناس جو بھی شامل ہے پاویں علی حجویری ہے وہ بھی شامل ہے بول دے نہیں ایتھے کہ بابا چھتری والا بھی ہوندا ہے انہاں سڑک بنائی انہاں ٹایا کڑا چھتری والے نو پراں سٹ چھڑیا پتہ نہیں کدھر لے گئے نے ساری زندگی وہ لوگوں کو شفاواں دیندا رہیا کسے نوں اولاداں دیندا رہیا جدوں اپنی واری ہے اپنا دفاع بھی نہیں کر سکیا بول دے نہیں کیوں بھائی صاحب اپنا دفاع یکفرون بشرک ایک اور قرآن دا مقام سن لو واتخذوا من دونہ آلہۃ اللہ یخلقون شیئا اور مینوں چھڈ کے جنہاں نوں پکار دے ہو اینا کوئی چیز بھی پیدا نہیں جے کیتی وَهُمْ يُخْلَقُونَ خود پیدا کیتے گئے نے وَلَا يَمْلِكُونَ لِأَنفُسِهِمْ ضَرًّا وَلَا نَفْعًا یہ تھوڑیاں جاناں دے نفع نقصان دے بھی مالک نہیں اللہ اللہ یہ تے اپنیاں جاناں دے نفع نقصان دے بھی مالک نہیں وَلَا يَمْلِكُونَ مَوْتًا وَلَا حَيَاةً وَلَا نُشُورًا یہ اپنی زندگی دے موت دے بھی مالک نہیں تے انہاں نوں اے وی نہیں پتا اساں قبراں چوں کدوں اٹھایا جان ایک اور قرآن دا مقام سن لو کوئی گل رہ نہ جائے پھر میں اگے چلنا وا اللہ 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 پارا نکلا ہے 26 اللہ فرماندے نے قل ارائیتم ما تدعون من دون اللہ ارونی ماذا خلقوا من الارض ام لهم شرک فی السماوات منو ہی تو ضرورت ہے ام لہم شرکن فی السماوات ام لہم شرکن فی السماوات ایتونی بکتاب من قبل ھذا او اثارت من علم ان کنتم صادقین اے
قرآن ہے 26 پارہ ہے, اپنے کولوں گل نہیں کردا. اللہ آندے نے میرے محبوب جی انہاں نوں کہہ دیو مینوں چھڈ کے جنہاں نوں پکار دے نے, جنہاں کولوں منگ دے نے, ارونی ماذا خلقوا من الارض, وکھاؤ انہاں میری زمین تے کی بنایا, لے آؤ. یہ چیلنج ہے رب دا. فرمایا انہاں کی بنایا ہے؟ اللہ آندے نے تھوڑے کو کوئی دلیل ہے؟ ایتونی, کوئی ہے جے دلیل؟ مشرکو کوئی دلیل ہے تے پیش کرو. او اثارت من علم ان کنتم صادقین, اگر تسی اپنے موقف سے سچے ہو. ومن اضل ممن يدعو من دون اللہ من لا يستجیب له الى یوم القیامہ, او دے تو وڈا گمراہ کون ہو سکتا ہے جڑا انہاں قبراں والیاں کو منگدا ہے جڑے قیامت تک جواب ہی نہیں دے سکدے. وَأَن دُعَائِهِمْ غَافِلُونَ, فرمایا او تھوڑیاں دعاواں تو غافل نے. دعائِهِمْ, تھوڑیاں دعاواں تو پھر منگنا کی دے کولو. وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ, اللہ تو کنا کو قریب ہے, اپنا یادگار بھی قریب ہے, اربن پورا پول بھی قریب ہے, اپنا جلو پارک بھی قریب ہے, اب واگا بارڈر بھی قریب ہے. اللہ تو ہی کنے کو قریب ہو. فرمایا نحنو اقرب, ادھر میرے والے دیکھو, نحنو اقرب الیہ من حبل الورید, میں تھوڑی شارگ تو بھی نیڑے ہاں. اور شارگ والے نو چھڈ کے تے دور والے انو کیوں پکارنا ہے؟ مشرک دی مت بڑی ماری ہے. آندا ہے ایتھوں عبد القادر جیلانی سندا تے ڈائریکٹ ہی سندا پیا, علی حجویری سندا ڈائریکٹ سندا, فلانا بابا سندا ڈائریکٹ سندا, تے جدوں رب دی واری آئی تے آندا اللہ ڈائریکٹ نہیں سندا. کیوں جی؟ ساڈی فلانے بابے اگے بابے دی دھر درگاہ بول دے نہیں, یہی آندا ہے نا, ساڈی فلانے بابے اگے تے بابے دی دھر درگاہ. اللہ میری توبہ کڈی وڈی گل کردا پیا. آئیے ذرا غور کیجئے, توجہ میرے ول. میں جڑی تھانوں حدیث سنا میری فلانے اگے فلانے دی فلانے, نا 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 ایویں دے وسیلے نہ پایا کر. اللہ آندے نے اپنی نیکی دا ہی وسیلہ پا لے. اللہ نو کہہ اللہ میری فلانی نیکی تینو پسند ہے, اللہ میری یہ گل پوری کر دے. اے نیکی دا وسیلہ, نیکی دا وہ 3 غار چ پھسے سننا. صحیح بخاری دی روایت ہے, کسے نے کہا جی میں ماں باپ دے سرانے ساری رات ہی پیالہ دودھ دا لے کے کھلوتا رہا, تے کسے نے کہا اللہ میرے چاچے دی بیٹی سی انہیں برائی دی دعوت کیتی دتی تے میں نہ کیتی. میں اللہ جے تینو اے نیکی پسند ہے اس پتھر نو پرا کر دے. نیکی دا وسیلہ پانا جائز ہے, اللہ دی صفات تے ذات دا وسیلہ پانا جائز ہے. کسے قبر شجر کسے بزرگ کسے نبی دا وسیلہ پانا جڑا اللہ دی ذات نہ شرک ہے. تے مشرک دی اللہ سندا, وہ بولو تے صحیح یار کی ہوئے, مشرک دی اللہ نہیں سندا پاویں جو مرضی ہوئے. آئیے ذرا غور کیجئے. وَإِذَا, ایک تھے توجہ کرو, اللہ ذات دے اعتبار نہ کتے ہوئے, بولو بولو کتے ہوئے, عرش تے. ذات دے اعتبار نہ کتے ہوئے, اپنے ذات دے اعتبار نہ عرش تے. الرحمن علی العرش استوى, رحمان اپنے عرش تے مستوی ہے. وہ کس حالت چ کیویں میں اے دا کوئی اندازہ نہیں لا سکتا, اے دا کسے نو کوئی پتہ ہے. کئی آندے نہیں رب آسمان تے بیٹھا ہے, بالکل غلط ہے, پتہ نہیں وہ کس حالت چ. اے عقیدہ وحدت الوجود ہے کہ دنیا دے ہر بندے نہ رب رہندا ہے, ہر چیز چ رب ہے. کفریہ عقیدہ ہے. رب ذات دے اعتبار نہ عرش تے وے, سنن تے ویکھن دے اعتبار نہ تیری میری شاہ رگ تو بھی نیڑے وے, لیکن او دا دیکھنا بھی لا محدود, او دا سننا بھی ساڈا محدود ہے. وہ آندا اینا لا محدود ہے, کالا شاہ پتھر ہوئے کالی کیڑی چلدی ہوئے تے میں کالی کیڑی جیڑی ہے نا انہوں کالی رات چ عرش مولا تو وینا بھی ہیں تے او دے قدمہ دا کھراغ بھی سننا. سبحان اللہ. ایک باری انہوں پکار تے صحیح,
وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِیبُوا لِی۔ اللہ نے جدوں مینوں کوئی پکاردا نا میں اودی پکار دا جواب بھی دینا۔ اللہ کو پشتو چ پکاردا ہے، ہندی چ سندھی چ پکاردا ہے، پنجابی چ پکاردا ہے، بلوچی چ پکاردا ہے، انگریزی چ فارسی چ پکاردا۔ پھر فرمایا جڑی جڑی زبان دے اندر مینوں میرے بندے پکار دے نے میں انہاں دیاں پکاراں سننا وی ہاں تے جواب بھی دینا وا۔ اللہ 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 اللہ، ایتھے ویکھ لے ایک فون تے گل کریے تے دوجے پاسے ویل نہیں، اور ٹھہر اوئے ہولڈ رکھ میں دوجے پاسے گل کر لاں۔ اللہ نے 24 گھنٹے میرا فون جڑا نا وہ ایزی رہندا ہے، بیزی نہیں میں ہون دیندا۔ کی رہندا ہے وہ کو سمجھ آوندی ہے پئی کہ کوئی نہ؟ وہ آندا آ جا منگ لے جو کچھ چاہنا ہے، آ جا منگ لا، نہ قبراں تے جایا کر، نہ مزاراں تے جایا کر، نہ بابیاں کو جایا کر، نہ بزرگاں تے پیراں کو جا کے اپنے ایمان دا بیڑا گرک کریا کر۔ وہ آواز دے کے آندا ہے آ جا منگ لے جو کچھ چاہنا ہے، اوے تیرا رب ہاں کیوں شرمانا ہے، بوئے غیراں دے کیوں جانا ہے، کہو لا الہ الا اللہ، صد مارا میں آپ سوالی نو۔ دنیا تے درباراں تے جائیں گا، ہر چیز لے کے جائیں گا، بکرے چھترے سارا کچھ لے کے جائیں گا، اتھوں کچھ نہیں لے کے آئیں گا۔ اللہ دن میرے در تے آئیں گا، ایتھے کچھ نہیں لے کے آئیں گا، سب کچھ لے کے ہی جائیں گا۔ ہائے ہائے ہائے، اوے انسانہ صد مارا میں آپ سوالی نو، دیوا دان نہ موڑا خالی نو، کیوں چھڑے آئی میرے در آلی نو، کہو لا الہ الا اللہ، میرے ملن نو لگدا کرایا نہیں۔ ایتھوں علی جویری دے دربار تے جانا پے نا تے پٹرول تے بالنا ہی پیندا ہے، کیوں جی؟ پٹرول بھی 300 دے قریب ہویا، آخر کو لیٹر بڑھے گئی نا، وہ بول دے نہیں۔ اللہ دے نے میرے ملن نو لگدا کرایا نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، چوکی دار بھی کوئی بٹھایا نہیں، کہو لا الہ۔ یہ بھی نہیں ہونا کہ بابے آرام کر رہے، نہیں، رواں جاگ دا میں کدے سوندا نہیں۔ نبی موسیٰ بڑے لاڈلے نبی سن، تے پتہ کی اللہ جی تسی سوندے نہیں؟ فرمایا نہیں۔ فرمایا موسیٰ تو سون دی گل کرنا، مینوں تے اونگ بھی نہیں آوندی۔ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم۔ اللہ دے نے مینوں اونگاں بھی نہیں آوندیاں۔ اللہ کیویں؟ فرمایا اڑاؤ، اوہ تور تے نبی موسیٰ نو کھلار دیتا ہے، ہتھاں چ 2 بوتلاں پھڑا دتیاں نے۔ فرمایا موسیٰ کھلوتا رہی، موسیٰ کھلوتا رہی، کھلوتیاں کھلوتیاں اونگ آ گئی، ہاتھ ٹھلے ہو گئے تے بوتلاں چھٹ گئیاں تے ٹوٹ گئیاں۔ موسیٰ بوتلاں توڑ دتیاں نہیں، اللہ ہاتھ اونگ آ گئی سی۔ فرمایا تینوں اونگ آئی، بوتلاں ٹوٹ گئیاں، جے میں سو جاواں۔ رواں جاگ دا میں کدے سوندا نہیں۔ لاہوریا اگر میں سو جاندا پھر آدم دی توبہ قبول کون کردا؟ میں سو جاندا نوح دی کشتی جودی پہاڑ تے کون پہنچاندا؟ میں سو جاندا ایوب نو 18 سال تو بعد شفاواں کون دیندا؟ میں سو جاندا یعقوب نو 40 سال تو بعد نگاہاں کون دیندا؟ میں سو جاندا یوسف نو ڈونگے کھواں چوں کڈ کے مصر دے تختاں تے کون بٹھاندا؟